ساڈی اس دھرتی دا مان نیں، بہت اچھے شاعر نیں، بڑے سوجھوان نیں پنجابی زبان دے حوالے نال۔ میں درخواست کراں گا محترم جناب امتیاز قیس چٹھہ صاحب اگے آؤن گے اور اپنا کلام سنان گے۔ جناب امتیاز قیس چٹھہ۔ بہت شکریہ جی۔ بسم اللہ۔ جناب دی اجازت نال جی۔ میں ایہہ وی دسدا جاواں، اسی سینئر دی دعاواں نال، اجازت نال ہال مکمل کر لیا سر۔ جیہڑا ٹائم لمٹ انشاءاللہ اوہدا پورا خیال رکھیا اے۔ اسی اس توں بعد سینئر نوں چھوڑنا اے تے 10 منٹ بعد انشاءاللہ منیبہ اکبر تہانوں اپنی پرفارمنس نال انشاءاللہ محظوظ کرن گے، جیہڑی ساڈے لئی بڑی مان اور آدر دی گل اے۔ جناب رائے ناصر صاحب کھرل دی، محمد خان ناصر صاحب دی محبت دے نال ایہہ ممکن ہویا اے تے ساڈے کول تشریف لیائے نیں۔ میں نا ایہہ علیل آں کچھ عرصے توں، لقوے دا مسئلہ اے، میریاں ادھیاں گلاں تساں قبول کر لئیاں نیں، تہاڈی مہربانی۔ میں بولن وچ تھوڑی پرابلم we ہو رہی اے تے تسی جیویں دا وی ہے قبول کیتا اے۔ ایہہ ساری محبت جناب علی احمد گجراتی تے عمران ہاشمی صاحب، ایہناں دیاں سن سن کے کہ بھیڑیاں چنگیاں میں وی کرن لگ پیا۔ تے اللہ ایہناں نوں سلامت رکھے۔ جناب امتیاز قیس چٹھہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تگڑے جے رب توں ڈر جاندے، تگڑے جے رب توں ڈر جاندے، او کوئی ماڑا عور نہ ہوندا۔ تگڑے جے رب توں ڈر جاندے، کوئی ماڑا عور نہ ہوندا۔ او منصف جے انصاف کریندے، دنیا وچ فتور نہ ہوندا۔ اور لالچ دی پٹی نہ وجدی، او دیدہ ور بے نور نہ ہوندا۔ اور قیس جے سچ نوں سچ من لیندے، سولی تے منصور نہ ہوندا۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ اور اکھر اکھر دندیاں وڈھے، اکھر اکھر دندیاں وڈھے، پیڑ سوائی ہوندی اے۔ لہو جگر دا سڑدا اے تے سخن نوائی ہوندی اے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ سر۔ اکھر اکھر دندیاں وڈھے، پیڑ سوائی ہوندی اے۔ او لہو جگر دا سڑدا اے تے سخن نوائی ہوندی اے۔ او پیر فقیر دی صحبت اندر بہن کھلوون رکھیا کر۔ او لو فقر دی لگے باطن وچ روشنائی ہوندی اے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ اور لے لے جان تے چپ چپیتے لمب لیندے نیں کندھاں نوں۔ سن کے جی۔ لے لے جان تے چپ چپیتے لمب لیندے نیں کندھاں نوں۔ او ماڑیاں کولوں کتھے بدلاں نال لڑائی ہوندی اے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ بہت شکریہ، بہت شکریہ سر۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور سن اوئے آری والیا بھائیا، رکھاں اتے پکھواں نیں۔ سن او آری والیا بھائیا، رکھاں اتے پکھواں نیں۔ او ڈاڈھے وختاں نال ایہہ اپنی جھوک وسائی ہوندی اے۔ اور آؤندا جاندا ہر اک ساہ اے، ٹنگیا رہندا سولی تے۔ کی دساں میں کنی اوکھی قیس جدائی ہوندی اے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ سر۔ اور اک مختصر جیہی بحر اے کہ بھونا اے تے بھونا سمجھو، بھونا اے تے بھونا سمجھو، ادھے نوں نہ پونا سمجھو۔ بھونا اے تے بھونا سمجھو، ادھے نوں نہ پونا سمجھو۔ اور ایویں نہ پئے عمر گنواؤ، اپنا جگ وچ ہونا سمجھو۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ اور ایویں نہ پئے عمر گنواؤ، اپنا جگ وچ ہونا سمجھو، اور آساں دا ایہہ محل نہ ڈھاؤ، آساں دا ایہہ محل نہ ڈھاؤ، دل نہ یار کھلونا سمجھو۔ اور قیس فقیر دا ایہو کہنا، چنگا سوچو، سوہنا سمجھو۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ امتیاز قیس چٹھہ صاحب واسطے کراں اسیں بھرپور تالیاں۔